اب میں دعوت خطاب دیتا ہوں فاضل نوجوان خطیب پاکستان، خطیب ہر دل عزیز حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب فیصل آبادی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم رب زدني علما، اللهم اجعلنا مباركا أينما كنا۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ایک وکھرا احسان ہے رب تیرا، اس عالم دی تنظیم اتے
سانو اپنا سوہنا حبیب دتئی قربان میں تیری تقسیم اتے قربان اے دنیا ہو گئی ہے قربان اے دنیا ہو گئی ہے او دے سونے خلق عظیم اتے ساڈے دے دنیا دیوانی ہے او دے نام دی سونی میم اتے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل اپنے گھر دے اندر عظیم عنوان تے اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا احباب دا اس عظیم و شان کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے مسجد امام خطیب منتظمین معاونین احباب جماعت اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے تو قبل مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا حبیب الرحمن صاحب بدن پوری حافظہ اللہ عظمت والدین دے حوالے نال بڑا خوبصورت جاندار شاندار خطاب فرما رہے سن اسٹیج دی زینت مرکی جمعیت اہل حدیث دے رہنما محترم بھائی محمد سعید انصاری صاحب بھائی یاسر سعید انصاری مولانا عمر فاروق صاحب چودھری خلیل احمد دیو صاحب امیر جماعت اہل حدیث تحصیل فیصل آباد حاجی خالد محمود صاحب اور دیگر معزز محترم علماء کرام احباب جماعت اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ربیع الاول دا مہینہ جس دی آج 13 تاریخ ہے مغرب دی نماز تو بعد 13 شروع ہو گئی 13 ربیع الاول ربیع الاول اسلامی سال دا تیسرا مہینے اس مہینے دے اندر نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت ہوئی اس حوالے نال پورے پاکستان دے اندر مسلمانہ نے اپنے اپنے انداز نال نبی پاک علیہ السلام دے نال محبت دا اظہار کیتے اور ہر سال کر دن بڑی توجہ دے نال اے میری بات نو دھیان نال سماعت فرمانا ایماندار نال دسو نبی پاک علیہ السلام دے نال سارے محبت کر دے اور ہاتھ بلند کرو ماشاءاللہ اللہ اے ہاتھ سلامت رکھے اور تانوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے کوئی بھی بندہ ہے وہابی ہے دیوبندی ہے بریلوی ہے سارے دے سارے سونے نبی پاک نال محبت کر دے نبی پاک علیہ السلام دے نال پیار کر دے اور وہ پیار دا اظہار دا انداز اپنا اپنا ہے کسے دی محبت دا انداز ہے جھنڈیاں لگا لیندے کسے دی محبت دا انداز ہے بازار سجا لیندے کسے دی محبت دا انداز ہے لیٹنگ کر لیندے کسے دی محبت دا انداز محفل میلاد کروا لیندے
کسی دی محبت دا انداز محفل نعت کروا لیندے، کسی دی محبت دا انداز سیرت دا جلسہ کانفرنس کروا لیندے۔ ہن تساں مسجد دے اندر با وضو بیٹھی ہو، اللہ نو گواہ بنا کے اپنے ضمیر کو سوال دا جواب لے کے مینوں جواب دینے، کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دناں دی محتاج ہے؟ بولو، کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت صرف ربیع الاول دے مہینے دی محتاج ہے؟ بالکل بھی نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے محبت کرنی چاہیے سال دے 12 مہینیاں دے اندر، مہینے دے 30 دناں دے اندر، دن دے 24 گھنٹیاں دے اندر، گھنٹے دے ہر منٹ اور سیکنڈ دے اندر، بلکہ فجر دے اندر نبی پاک دی محبت دا اظہار نظر آنا چاہیے، ظہر دے اندر، عصر دے اندر، مغرب دے اندر، عشاء دے اندر، تہجد دے اندر، اشراق دے اندر، نماز جنازہ دے اندر، نماز عیدین دے اندر، بچپن دے اندر، لڑکپن دے اندر، جوانی دے اندر، دکان دے اندر، مکان دے اندر، خوشی دے اندر، غمی دے اندر نبی پاک دی محبت دا اظہار نظر آنا چاہیے۔ اس قدر پکی اور سچی نبی پاک نال محبت کرنی چاہیے۔ تیرے گاؤں دے اندر نبی پاک دا امتی جا رہا کوئی دسنا نہ پوے، پتہ لگے محمد دا نوکر تے غلام جا رہے ہیں۔ محبت دا اظہار کردار دے نال کرنا چاہیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت سارے کر دے نے، دعوے سارے آندے، لیکن کردار دے کورے، کردار دے خالی۔ آج ایک رات میں قرآن پاک دی ایک آیا مبارکہ تواڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے۔ میں بھی نبی پاک دا امتیاں سونے دے نوکراں تے غلاماں دے اندر اپنا نام لکھوان واسطے تواڈی محبت دے اندر تواڈی زیارت واسطے حاضر ہویا۔ انشاءاللہ کوشش کرانگا کتاب و سنت دی روشنی دے اندر اس آیا مبارکہ دی روشنی دے اندر چند گزارشات کراں۔ دعا کرو اللہ تعالی شرح صدر فرمائے، میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ٹلے ٹلے بیٹھے ہو ماشاءاللہ، میں کنی دیر دا ویکھدا پیاں، اتنا جاندار شاندار مولانا مدن پوری صاحب دا خطاب ہویا، لیکن تسی ٹلے ٹلے مٹھے مٹھے گوڑے پھڑ کے بیٹھے ہو، پتہ نہیں کتے گوڑیاں ٹر جانا ماشاءاللہ۔ ماشاءاللہ اللہ تواڈا بیٹھنا قبول فرمایا۔ ساؤنڈ والا پائی کتے بلاؤ، ذرا انہوں بلاؤ۔ جڑے ساتھی اندر بیٹھے نے باہر تشریف لے آؤ۔ بچہ ذرا ساؤنڈ ٹھیک کر دے، ایدی بیس بالکل بند کر دے، کوٹن والا والیم سارا کھول دے، ایکو بھی تھوڑی چلا دے، ماسٹر والیم بھی کھول دے، اللہ جزائے خیر عطا فرمائے۔ تسی تھوڑی تکلیف کرو، تھوڑے تھوڑے اگے تشریف لے آؤ تاکہ جگہ بدلو، تواڈی کو سستی اترے، کوئی ماشاءاللہ پتہ لگے اللہ دے گھر دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت دا بیان سن واسطے آئے ہو۔ بالکل آواز دے اندر گھٹن ہے نا جڑی بالکل ختم کر دیو، سارا والیم کھول دیو گھٹن والا، اللہ جزائے خیر عطا فرمائے۔ آئیے توجہ کرنا، غور کرنا، توجہ ہے بھی ماشاءاللہ، تھکے تے نہیں بیٹھے، گوڑے چھڑو ذرا انشاءاللہ۔ تواڈی محبت، تواڈا پیار اللہ سلامت رکھے۔ ریپیٹنگ نہیں زیادہ کرنی، آواز دی سمجھ بھی لگے، توجہ کرنا۔ اللہ دا قرآن سماعت فرمانا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ آئیے سننا اللہ دا قرآن اور اپنا ایمان تازہ کرنا، ترجمہ سماعت فرمانا۔ فرمایا تاکہ کسی مومنہ احسان کیتا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا،
فرمایا اسی اپنا رسول بھیج کر کے اپنا رسول مبعوث کر کے مومنہ تے احسان کیتا اللہ تعالیٰ نے زمین نو فرش بنایا ساڑے واسطے کائنات دے لوگو رب نے اپنی اس نعمت تے لفظ احسان نہیں بولیا آسمان نو چھت بنایا اس نعمت تے اللہ تعالیٰ نے لفظ احسان دا استعمال نہیں کیتا چاند نو چاندنی دیتی تے ساڑے واسطے کائنات دے رب نے اس نعمت تے لفظ احسان نہیں بولیا سورج نو روشنی دیتی اللہ تعالیٰ نے اس نعمت تے لفظ احسان نہیں بولیا اے میرے تیرے جسم نو رب نے جوڑیا 360 جوڑ جوڑے ہر جوڑ دی سیٹنگ پیکنگ اپنی کمال قدرت دے نال کیتی لیکن کائنات دے رب نے اس نعمت تے بھی لفظ احسان نہیں بولیا کیڑی نعمت جدے تے اللہ تعالیٰ نے لفظ احسان بولیے فرمایا اس باسا فیکم رسول اے چاند دی چاندنی نالوں بڑی نعمت سورج دی روشنی نالوں بڑی نعمت زمین دی وسعت نالوں بڑی نعمت آسمان دی بلندی نالوں بڑی نعمت جنوں نعمت مصطفیٰ کے آ جاندے بولو صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے میں اپنا رسول دے کر کے میں اپنا رسول مبعوث کر کے واڈے تے احسان کیتا ہے اللہ سونیا گرو سر تے باسی فیصلہ بادی سوال کر دینے اللہ رسول تے تیرے اور بھی بڑے آئے نے ساڑھے رسول دا تے باقی رسولان دا فرق کیے اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا میں توانوں او رسول عطا کیتے جنہوں جگانہ دی رحمت بنا دیتے اے کائنات دے مالکا ساڑھے رسول دا تے باقی رسولان دا اور فرق کے آگے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ فرمایا او رسول عطا کیتے جدے کونوں اپنی امت دا دکھ نہیں ویکھیا جاندا اپنی امت دی تکلیف برداشت نہیں کندی اللہ جی سانو جڑا رسول عطا کیتے او دا اور اعزاز کے آگے او دی اور انفرادیت کے آگے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ او سبحان اللہ او میں قرآن پاک اس واسطے پڑھدا پیا کو مجمع دندر بہار آئے کو آسمانہ تو رحمتاں دا نزول ہوئے تو اڈا سینہ ٹھنڈا ہوئے تسی ٹھنڈے دے ٹھنڈے جے رحم بنال گج وج کے کو سبحان اللہ میرے بھائی نو میری گل دی سمجھ نہیں ہے اے آواز جیڑی رپیٹنگ بار بار انو ختم کرو آواز نو صاف کرو سونی کر کے آواز نکلے لوگاں نو سمجھ لگے تو جو کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تیرے سون دے اندر برکت فرمائے بس جزاک اللہ نہ چھیڑی اللہ فرماندے نے کائنات دے لوگو میں توانوں او رسول عطا کیتے او پیغمبر عطا کیتے جڑا گلے تک دنیا تے نہیں سی آیا زمین نہیں سی بنی آسمان نہیں سی بنیا چاند نو چاندنی نہیں سی ملی سورج نو روشنی نہیں سی ملی زمین نو آسمان دا نظام نہیں سی ملیا زمین نو آسمان دا نظام نہیں سی بنیا او دے آن تو پہلے ہی اسی عالم ارواح دے اندر او دی عظمتیاں تمہاں پا چھڑیاں نے او رسول عطا کیتا ہے بلکہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے رب تعالیٰ نے نینو دو ہی خاتم المرسلین لکھ دیتا سی جدوں گلے تک رب تعالیٰ نے حضرت آدم دی مٹی گوئی گوئی سی اللہ کو اکبر اللہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خاصیت اللہ سنیا سانو جڑا رسول عطا کیتا ہے او دی اور انفرادی کے آگے اللہ فرماندے نے قُلْ يَا
अय्युहन नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। फरमाया सोनिया कायनात दे लोगां नू कह दियो मैं तुहाडा सारियां दा रसूल बन के आया। पहले रसूल आंदे रहे, कोई किसी बस्ती दा रसूल बन के आया, कोई किसी कौम दा रसूल बन के आया, कोई किसी इलाके दा रसूल बन के आया, कोई किसी रियासत दा रसूल बन के आया, कोई किसी एक मुल्क दा रसूल बन के आया। साडा रसूल आया सारी कायनात दे लोगां वास्ते रसूल बन के आया। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह सुनिया ऐ गुरु सर ते इर्दा गिरद तो आने वाले दोस्त सवाल करते ने साडे पैगंबर ते रसूल नो और क्या खास अता कीता। फरमाया मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलल्लाह व खातमन नबिय्यीन। फरमाया पहले रसूल आंदे रहे, एक रसूल दे बाद दूसरा रसूल आया, दूसरे दे बाद तीसरा रसूल आया, तीसरे दे बाद चौथा रसूल आया। हर रसूल दे बाद रसूल आंदे रहे, लेकिन जड़ा तुहानू रसूल अता कीते ओनू रिसालत भी अता कीती है ते खत्मे रिसालत भी अता कीती है। तुहाडे रसूल दे बाद हुण कयामत आएगी, नवा रसूल नहीं आ सकदा। तुहाडे नबी दे बाद कयामत आएगी, नवा नबी नहीं आ सकदा, क्योंकि मेरे पैगंबर आखिरी नबी बन के आए। गल खत्मे नबूवत दी आई है ते फिर तुहानू जगा जावां ते गल अगे चलावां। एक बार जरूरी है, लख बार जरूरी है, एक बार जरूरी है, लख बार जरूरी है। खत्म नबूवत दा प्रचार जरूरी है। वाडा बोलना एक बार जरूरी है, लख बार जरूरी है। खत्म नबूवत दा प्रचार जरूरी है। एक बार जरूरी है, लख बार जरूरी है। खत्म नबूवत दा प्रचार जरूरी है। ओए कर देवे अगर कोई दावा जो नबूवत दा, कर देवे अगर कोई दावा जो नबूवत दा, सिद्दीक जिया उदों किरदार जरूरी है। खत्मे नबूवत दा नारा मारो यार। एक बार जरूरी है, लख बार जरूरी है। खत्म नबूवत दा प्रचार जरूरी है। सारे मेरे मिल के पढ़ो, जाग जाओ, पता लगे मस्जिद के अंदर जिन्ने बैठे ने सारे खत्म नबूवत के चौकीदार ते पहरेदार बैठे ने। एक बार जरूरी है, लख बार जरूरी है। खत्म नबूवत दा प्रचार जरूरी है। बच्चे बोलो, जवान बोलो, बूढ़े बोलो, तुसा लपते प्रचार कहना ते खिच के कहना, ऐलान कहना है। एक बार जरूरी है, लख बार जरूरी है। खत्म नबूवत दा अल्लाह 50% बोले हो, 50% रह गए, सारे बोलोगे तो काम चलेगा। एक बार जरूरी है,
لکھوار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے۔ اے شیر سن کے انشاءاللہ تو سارے ہی بول پینا ہے۔ او تے تن دیاں لیراں وی صدیق نے دسیا ہے، تے تن دیاں لیراں وی صدیق نے دسیا ہے۔ آقا تو فدا کرنا مدنی تو فدا کرنا گھر بار ضروری ہے۔ اے ختم نبوت دا پرچار ضروری ہے، ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے۔ ختم نبوت دا پرچار ضروری ہے۔ میرے بزرگ بیٹھے نے انہاں دی موجودگی دے اندر گل کر لگا ماں محمد تے نوکراں لئی ساڈی جان وی حاضر ہے۔ آقا دے نوکراں لئی ساڈی جان وی حاضر ہے۔ آقا دے نوکراں لئی ساڈی جان وی حاضر ہے۔ گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے۔ گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے۔ ختم نبوت دا پرچار ضروری ہے۔ اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ فرمایا تانوں او رسول عطا کیتے جس رسول دے بعد کسے دی رسالت نہیں چل سکدی، جس نبی دے بعد کسے دی نبوت نہیں چل سکدی۔ اس واسطے کائنات دے رب نے اعلان فرمایا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ فرمایا اساں تواڈے تے احسان کیتا اپنا رسول مبعوث کر کے۔ آئیے غور کرنا توجہ کرنا کیڑا رسول تے کدوں آیا۔ اللہ کو اکبر اللہ مصنف دے احمد واڑے سامنے پڑھن لگا ماں بڑے سمجھدار پڑھے لکھے احباب بیٹھے ہو، بڑے پیار نال باتاں سماعت کرن والیاں اج تسی اللہ دے گھر دے اندر جمع ہوئے ہو کادے واسطے؟ سونے نبی دی عظمت سنن واسطے، نبی پاک دا شان سنن واسطے، نبی پاک دی سیرت دیاں گلاں سنن واسطے۔ آئیے اس پیغمبر دی عظمت تے سیرت دا بیان شروع کر لگا ماں۔ دھیان کرے آڈے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے چچے دے بیٹے سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ۔ کون جعفر؟ حضرت علی دے ویر جعفر۔ کون جعفر؟ سردار ابو طالب دے بیٹے جعفر۔ کون جعفر؟ میرے محمد دے چچے دے بیٹے جعفر۔ بیان کر دینے نجاشی بادشاہ دا دربار۔ دھیان کرے آڈے توجہ کرے آڈے ایک کون ہے عیسائی مذہب نال تعلق رکھن والا۔ حضرت جعفر مخاطب ہو کے کہن لگیا جعفر دسو نا اپنے پیر دا تعارف کراؤ۔ توجہ ہے بھئی او توجہ ہے، توجہ میرے بار رکھو، اللہ توجہ کرنا غور کرنا۔ فرماندے نے ذرا اپنے پیر دا تعارف کراؤ نا، اپنا تے اپنے پیر دا تعارف کراؤ نا۔ ہر بندے نو حق حاصل ہے جدے ہاتھ دے اندر انہیں ہاتھ دیتا ہے، جدی بیعت کیتی ہے اللہ کو اکبر لا او دا تعارف کرائے، او دی تعریف کرے۔ اساں جدے ہاتھ دے اندر اپنا ہاتھ دیتے جدی اساں بیعت کیتی ہے میں انہاں دا تعارف کران لگا ماں۔ توجہ کرنا حضرت جعفر رضی اللہ عنہ کو فرماندے نے اے نجاشی کہن لگیا اے جعفر اپنے رسول دا تعارف کرا تے اپنا تعارف کرانا۔ حضرت جعفر فرماندے نے ایوہ الملک قلنا قوما نخلا جاگلیا نعبد الاسنام ونأکل المیتتا ونأتی الفواگشا ونقطع الارحام ونسیع الجوار ونأکل القوی من الزر
ضعیف وَقُنَّا عَلَى ذَلِكَ حَتَّى بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا نَعْرِفُ نَسَبَهُ وَصِدْقَهُ وَأَمَانَتَهُ وَعَفَافَهُ فَدَعَانَا إِلَى اللَّهِ مسند احمد دے الفاظ نے دھیان کرنا اے ویکھیاں جے تعارف ہون لگے میرے پیغمبر دا تعارف ہون لگے حضرت جعفر اپنا کران لگے نے فرماندے نے ادھر ویکھیا جے اج 1500 سال گزر گئے نے کتھے حبشہ کتھے مکہ کتھے مدینہ کتھے نبی پاک دے صحابہ کتھے پاکستان دے در و دیوار اج پاکستان دے ہر کونے دے اندروں آواز آندی پئی ہے واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ سنی ویکھو تے کہندے پہنے واہ صحابہ واہ دیوبندی ویکھو تے کہندے پہنے واہ صحابہ واہ بریلوی ویکھو تے کہندے پہنے واہ صحابہ واہ وہابی ویکھو اہل حدیث ویکھو تے کہندے پہنے واہ صحابہ واہ او دی وجہ وے صحابہ جس میدان دے اندر بھی گئے نے ڈٹ گئے نے انہاں دربار نہیں ویکھے انہاں مزار نہیں ویکھے انہاں وقت دے بادشاہ نہیں ویکھے جو کہ آئے جدوں کہ آئے حق کے آئے پاک کے آئے صحابہ نے طاقت ویکھ کے اپنا موقف بدلیا صحابہ نے بادشاہ دا دربار ویکھ کے اپنا موقف بدلیا اے کئی مولوی نا حکومت دے وچ شامل ہو جان انہاں دے موقف ہی بدل جاندے نے دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے اللہ تعالی منہج سلف تے رہن دی توفیق عطا فرمائے اور اے دعا کرنی چاہیے اللہ علم جتنا بھی عطا کر دے اللہ خاتمہ بالخیر فرمائے علم تھوڑا بھی ہوئے نا تے خاتمہ بالخیر ہو جائے اے دے نال وڈی گل کوئی نہیں اللہ تھوڑے علم دے نال خاتمہ بالخیر نال گزارا ہو جانے علم بہتا آیا تے جے بگڑ گیا تے کم خراب ہو جانے اللہ صحابہ جس میدان دے اندر بھی گئے انہاں اپنے موقف دے اندر لچک پیدا کی تھی رسید تے لچک پیدا کی تھی فانڈ تے لچک پیدا کی تھی دانیاں دی بوری تے لچک پیدا کی تھی مونجی دی بوری تے لچک پیدا کی تھی صحابہ پکے دین تے پکے ایمان تے پکے توحید تے پکے نبی پاک دی سنت تے پکے اللہ اکبر اللہ توجہ کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی حضرت جعفر تیار رضی اللہ عنہ کو بادشاہ دے دربار دے اندر اپنا موقف رکھن لگے نے میں حضرت جعفر دا موقف پہ بعد میں سنانا پہلے صحابہ دی گھر سناواں سونے نبی دے وہ ذرا سے غابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وہ ذرا سے غابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ ایک باری بول کے بکھاؤ تسی کہنا واہ واہ صحابہ سونے نبی دے وہ ذرا سے غابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ جنہ کو دے سب زور توڑے جنہ کو دے سب زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے دیتے دریا جنانو ہے راس غابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے نہیں سمجھے میں جو سمجھا جاواں اوے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے اسی جاگو جے تے میں تقریر سناواں گا ذرا محبت نال کو سبحان اللہ
ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ, ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ, ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਓਏ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਆਕਾ ਦੇ ਇਸ਼ਾਰਿਆਂ ਤੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਏ, ਸੋਹਣੇ ਦੇ ਇਸ਼ਾਰਿਆਂ ਤੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਏ। ਜੰਨਤਾਂ ਦੇ ਉਹਨਾਂ ਲਈ ਐਲਾਨ ਹੋ ਗਏ, ਘਰ ਬਾਰ ਬੀਵੀ ਬੱਚੇ ਵਾਰ ਦਿੱਤੇ ਨੇ। ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਔਰ ਤੋ ਜੋ ਕਰਿਆ ਜਰਾ ਮੁਹੱਬਤ ਦਾਰ ਕਰਿਆ ਜੇ। ਓਏ ਸਫਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿੰਨੇ ਕੰਦਿਆਂ ਤੇ ਛਾਇਆ ਏ, ਸਫਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿੰਨੇ ਕੰਦਿਆਂ ਤੇ ਛਾਇਆ ਏ। ਸੱਪ ਭਾਵੇਂ ਡੰਗ ਮਾਰੇ ਯਾਰ ਨਾ ਜਗਾਇਆ ਏ। ਅੱਜ ਵੀ ਉਹ, ਅੱਜ ਵੀ ਉਹ, ਅੱਜ ਵੀ ਉਹ ਆਕਾ ਜੀ ਦੇ ਨਾਲ ਸੁੱਤੇ ਨੇ। ਓਏ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਹਬਸ਼ੀ ਨੂੰ ਵੇਖ ਲਵੋ ਜ਼ਰਾ ਨਹੀਂ ਸੀ ਡੋਲਿਆ, ਹਬਸ਼ੀ ਨੂੰ ਵੇਖ ਲਵੋ ਜ਼ਰਾ ਨਹੀਂ ਸੀ ਡੋਲਿਆ। ਬਲ ਤੇ ਅੰਗਾਰਿਆਂ ਤੇ ਗੋਲੀ ਨਹੀਂ ਸੀ ਬੋਲਿਆ। ਕਿਵੇਂ ਸਾਨੂੰ ਹੌਸਲੇ ਬਿਲਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। اللہ دا قرآن فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، صحابہ پیران دے، صحابہ پیران دے کوئی طاقت نہ دے پیر ہلا سکی۔ اللہ اللہ میں تو جو کرنا غار کرنا۔ نبی پاک نے السلام دے پیارے جعفر نجاشی بادشاہ عیسائی بادشاہ دے دربار دے اندر کھڑے نے۔ ایتھے موقف بدل لگیاں، عمران نیازی دے سامنے لوگاں دا موقف بدل جاندہ ہے، زرداری دے سامنے، گیلانی دے سامنے، نواز شریف دے سامنے لوگاں دا موقف بدل جاندہ ہے۔ لیکن نبی پاک دے صحابہ عیسائی بادشاہ دے دربار دے اندر کھڑے نے۔ حضرت جعفر کہندے نے، اوے حضرت جعفر نجاشی کہندے اور جعفر در اپنا تعارف کرانا۔ اللہ کو اکبر، اللہ تے قدر تے جعفر کہندے لے سن ساڈا تعارف، کننا قومن اقلا جاگلیا، اسی ایک جاگل قوم ساں جغالت دندر زندگی بسر کرن والے، نعبد الاسنام، اسی بتان دی پوجا کرن والے، اپنے خطاں نال بت بنام دے پتھر دے، انہاں دے ہاتھ بھی اپنے خطاں نال بنام دے، انہاں دے پیر بھی اپنے خطاں نال بنام دے، انہاں دی اکھاں بھی اپنے خطاں نال بنام دے، انہاں دے رخسار تے گھونٹ بھی اپنے خطاں نال بنام دے، پھر انہاں دے سامنے متھا ٹیکیا کر دے۔ نعبد الاسنام، اسی بتاں دی پوجا کرن والے، وناکل المیتۃ، اسی مردار کھان والے، ونادل الفواحش، ساڈے معاشرے دے اندر بے حیائی عام سی، برائی عام سی، گناہ عام سی، زنا عام سی، ونقطع الارحام، اسی رشتہ داریاں توڑ دیا کر دے ساں، اسی رشتہ داریاں ختم کر دیا کر دے ساں۔ اللہ اکبر اللہ، اور فرمان دینے وَنُسِيءُ الْجَوَارِ، اسی پڑوسیاں نو تنگ کرن والے، پڑوسیاں نو پریشان کرن والے، وَنَعْقُلُ الْقَوِيُّ مِنَ الضَّعِيفِ، ساڈا طاقتور کمزور نو روند کر کے رکھ دیندا سی، ساڈا طاقتور کمزور تے ظلم کریا کردا سی۔ وَقُنَّا عَلَىٰ ذَلِكَ حَتَّىٰ بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا، ادھر قرآن کہندا پہ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، ایک حضرت جعفر کہندے پہنے بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا، اللہ نے ساڑھے وال او رسول بھیجئے۔ اے گروہ سر دے عباسیاں، اردہ گرتوں آن والیاں ساتھیاں، تو جو کرنا میں بڑی وڈی گال کرن لگا ماں۔ حضرت جعفر کہندے نے رب نے ساڑھے وال او رسول بھیجئے، نعرف نسبہ و صدقہ و امانتہ و عفافہ فدعانا الى اللہ۔ فرمایا ساڑھے وال او رسول آئے جدے نسب نو اسی جاننے آں، جدے خاندان نو اسی جاننے آں، جدہ خاندان بڑا اچھائے، جدہ نسب بڑا اچھائے۔ آج جناب ماشاءاللہ گاؤں دیتے آتی لوگ بیٹھے ہو، کسے دا تعارف کرانا ہوئے تے لوگ کہنے یارا بندہ بڑا خاندانی ہے، ایدہ باپ بھی بڑا چنگا سی، ایدہ دادا بھی بڑا چنگا سی، ایدہ پردادا بھی بڑا چنگا سی، اے بندہ بڑا خاندانی جے، اے بندہ بڑا نسلی
سی جے ایدا نسب نامہ بڑا سونا جے دے حضرت جعفر کہندے نے اے نجاشی ساڈا جڑا رسول ہے اسی انہوں چنگی طرح پہچاننے ہیں او دا نسب بڑا بلند ہے کتنا بلند ہے میرے محمد پاک دا نسب میں بیان کران تے کی بیان کران علماء بیان کران تے کی بیان کرن میرے محمد پاک دے نسب نو رب دے قرآن بیان کر چھڑے آئے اللہ کو اکبر اللہ کس انداز نال کائنات دے رب نے نبی پاک دے نسب نو بیان کیتا اللہ فرماندے نے ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین فرمایا اولاد آدم دے اندر حضرت نوح علیہ السلام دے انتخاب ہویا حضرت نوح دی اولاد دے اندر دو خانداناں نو رب نے چنیا ایک آل ابراہیم ایک آل عمران انہاں دونوں خانداناں دے اللہ تعالی نے آل ابراہیم نو زیادہ عظمت عطا کی حضرت ابراہیم نو اللہ نے دو بیٹے عطا کیتے ایک بیٹے دا نام حضرت اسحاق ہے ایک بیٹے دا نام حضرت اسماعیل ہے حضرت اسحاق دی لڑی دے اندر مفسرین لکھتے ہیں 34,000 یا 38,000 پیغمبر پیدا ہوئے حضرت اسماعیل دی لڑی دے اندر اکو پیغمبر پیدا ہوئے جنہاں نو محمد الرسول اللہ کہندے نے صلی اللہ علیہ وسلم اور نبی پاک علیہ السلام نے خود بیان فرمایا نبی پاک دے صحابی حضرت واصلہ بن اسقا رضی اللہ عنہ کو بیان کر دینے صحیح مسلم دی روایت نبی پاک نے فرمایا اللہ تعالی نے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے اندر بنی کنعانہ دے انتخاب کیتا بنی کنعانہ دے اندر اللہ نے قریش دے انتخاب کیتا قریش دے اندر اللہ تعالی نے بنی غاشم دے انتخاب کیتا اور بنی غاشم دے اندر رب تعالیٰ نے میں محمد انتخاب کیتا صلی اللہ علیہ وسلم انج کہہ لیجئے میرے پیغمبر نو اللہ تعالیٰ نے پوری کائنات اندروں چون لے آئے میرے پیغمبر نو پوری کائنات نو افضل تے اعلیٰ بڑھا دیتے اس واسطے نبی پاک نو محمد مصطفیٰ کہا جاندے مصطفیٰ دا معنی چنیا گیا اللہ کو اکبر اللہ توجہ کرنا اللہ نبی پاک علیہ السلام اللہ تعالیٰ نے کیویں عظمت عطا کیتیاں کیویں میرے پیغمبر دا نسب نامہ بلند کیتا پھر کیوں نہ تانوں بیدار کر جاواں محبت دی بولی سنا جاواں سونا لال گلی ماندا کو سبحان اللہ او نبی پاک دی عظمت سنن واسطے آئے ہو تھک بھی گئے ہو ماشاءاللہ حالے تک تے میں تقریر سیدھی کرنے شروع نہیں کیتی ہاں کو سبحان اللہ سونا لال گلی تسی ایتھے بیٹھے تھاکے ہو تے میں الحمدللہ ایک سیالکوٹ تقریر کر کے آیا عصر تو بعد گزراں لے کر کے آیا 4-5 گھنٹے دا سفر بھی کیتا ہے تے میں اللہ دا قرآن پڑھدا پیا تسی ایتھے بیٹھے تھکے بیٹھے ہو ذرا محبت دا ثبوت دیو سجا ہاتھ چوکے کو سبحان اللہ سونا سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیم آندا سونا لال گلی ماندا مٹھڑی بولی مشک پسینہ سونے گلے رخسارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے پھلکاں تے رب سدیا آجا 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 ہوئے میل کریمان دا سونا لال گلی ماندا ایک باری سارے رل کے نبی پاک دی نعت پڑھ کے وکھاؤ نا سونا لال سارے پڑھو جنہیں زندگی دے اندر کدی سونے دی نعت نہیں پڑھی 80 سال دے ہو گئے ہو 60 سالان دے ہو گئے 40 سالان دے ہو گئے زندگی دے اندر کدی نبی پاک دی نعت نہیں پڑھی تے آج اپنا نام نبی پاک دے نعت خانہ دے اندر لکھا لو سونا لال
سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا اور بڑا پیار والا جملہ انشاءاللہ تساں آپ پہ بولنا تے گج کے کہنا سبحان اللہ ہاتھیاں دلہ نشرہ سینہ سونی پاک پیشانی تک کے مکھڑا سونے نبی دا ہوئی دنیا دیوانی جس دے نام اندر وکھرا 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 دس جوڑ دم ایماندار سونا لال گلی ماندہ نہیں سمجھے نہیں سمجھے انج سمجھا جاواں سورت جگان سونی سیرت قرآن لوگو سورت جگان سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بن کے دربان لوگو سورت جگان سونی سیرت قرآن لوگو آمنہ دا بیٹا علی موٹے تے کملی کالی ختم نبوت والی رب تو گئے شان پالی جس تے درود پڑھدا جس تے درود پڑھدا آپ رحمان لوگو جس تے درود پڑھدا آپ رحمان لوگو سورت جگان سونی سیرت قرآن لوگو انشاءاللہ میرا پورا یقین ہے اللہ دی قسم میں دعوے نال کہنا تیرا سینہ ٹھر جائے گا نبی پاک دی محبت دا چراغ تیرے دل کے اندر روشن ہو جائے گا بڑا پیار والا جملہ رات میرا والی سلیمان جے تختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے سونے نو مصلا دے کے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو آقا نو مصلا دے کے سونے نو مصلا دے کے بنایا امام لوگو سورت جگان سونی اور بڑا پیار والا جملہ بڑی محبت والا جملہ جابر دی گانڈی وچوں مجمع رجاون والا جابر دی گانڈی وچوں مجمع رجاون والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا صدیق تے فاروق لے لے صدیق تے فاروق لے لے ونڈن گے جام لوگو سورت جگان سونی سیرت قرآن لوگو اللہ دا قرآن کی اعلان کرے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا سی مومنات احسان کیتا اپنا رسول بھیج کر کے میرے تو پہلا مولانا عمر فاروق صاحب نبی پاک دا بچپن بیان کر گئے اللہ انہاں دی زندگی دے اندر برکت فرمائے اگر میرا موضوع بچپن مصطفیٰ ہوندا میں عرض کردا لیکن حصہ پانا چاہنا وا کائنات دے لوگو رب تعالی نے جڑا سانو مینوں تانوں نبی عطا کیتا توجہ کرے اڈے غور کرے اڈے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ
وسلم نبی پاک دے بارے حضرت جعفر فرماندے نے رب نے سانو او رسول عطا کیتا نعرف نسبہ و صدقہ و امانتہ و عفافہ اس پیغمبر دے نسب نو بھی اسی جاننے ہاں اس پیغمبر دی صدق و امانت نو بھی اسی جاننے ہاں اس پیغمبر دی پاکیزگی تے طہارت نو بھی اسی جاننے ہاں اس پیغمبر نے آ کے سانو رب ول بلایا اور نبی پاک اس دنیا تے آئے نے کس امداد نال تشریف لے کر کے آئے نے آپ دے بچپن دا ایک بڑا خوبصورت واقعہ تواڈے سامنے رکھنا چاہنا دھیان کرے آڈے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک تشریف فرما ایک صحابی آیا کہندا سونیا اپنے کو پرانی گل سناؤ نا ابتدائی گل سناؤ نا اپنے شروع زمانے دی گل سناؤ نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اپنی رضائی ماں دے کول رہ رہا میں اپنی ماں رضائی دے کول قیام پذیر ہاں اللہ تے میں تے میرا ویر توجہ ہے بھئی توجہ ہے میں انشاءاللہ 10-15 منٹ اندر بات سمیٹنی توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں تے میرا ویر اسی جانور لے کے انہاں نو چران جایا کر دے ہائے میں صدقے جاواں انہاں تھاواں تو وی جتھے میرے محمد نے بکریاں چرائیاں جتھے نبی پاک نے جانور چرائے اللہ اکبر عرب شریف تو صدے کے جاواں تے جتھے بکریاں یار چرائیاں قدم قدم تے میں بوسے دیواں تے جتھے تلیاں یار لگائیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اپنے رضائی ویر دے نال جانور لے کے گیا بکریاں لے کے گیا اللہ اللہ تے بھوک لگی ہے کھانا نال نہیں لے کے گئے توجہ کرے اڈے غور کرے اڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بھوک لگی نا میں اپنے ویر نو کہیا ویر جا امی کول جا نہ کھانا لے کے آ میرا رضائی ویر چلا گیا ہے اسے دوران میں ویکھیا کیے دو سبز رنگ دے پرندے آسمانہ تو آئے نے مسلم دی روایت دے مطابق دو فرشتے آئے نے اللہ اکبر اللہ انہاں فرشتے ہن جلدی نہ مینوں پکڑیے اینڈ زمین تے لٹا لیے میرا سینہ چیر دیتا ہے دل نکال لے آئے ایدی اندروں دو سیاہ رنگ دے لوتھڑے مسلم دی روایت دے مطابق ایک لوتھڑا نکال کر کے الگ سٹ دیتا ہے اللہ اکبر اللہ تے ایک دوسرے نو کہن لگیا کہ ہمدا یار برف والا پانی لے کے آنا اے برف دا پانی لے کے آئے نبی پاک دا سینہ پاک آپ دا دل پاک آپ دا قلب اطہر پانی نال تو دیتا گئے پھر ایک دوسرے نو کہن گیا انج کرو نا اولیاں دا پانی لے کے آؤ اولیاں دا پانی لے آندا گیا نبی پاک دے قلب اطہر نو دھوتا گیا آپ دے قلب اطہر نو جناب غسل دیتا گیا میرے پیغمبر دے قلب اطہر نو پانی دے نال دھوتا گیا مسلم دی روایت دے مطابق آپ فرماندے نے میرے دل نو زمزم دے پانی دے نال دھوتا گیا رحمت کائنات فرماندے نے پھر میرے دل نو اللہ اکبر اللہ یہ دے اندر اطمینان تے سکینت داخل کر دیتی گئی اللہ اکبر اللہ پھر میرے دل نو سینے اندر رکھ کے سی دیتا سیدنا حضرت انس بولو رضی اللہ تعالی رضی اللہ خطان کو بیان کر دینے میں اپنی آنکھاں نال ویکھیے نبی پاک دے سینہ پاک تے سلائی دا نشان موجود سی ساڈی زبان دے اندر انج کہہ لو آپریشن دے جڑے نشانات نے وہ موجود سن رحمت کائنات نے صلوات و سلام فرماندے نے انہاں میرا سینہ سی دتے تے ایک دوسرے نو کہن لگے انج کرو نا مور نبوت لگا دیو ختم نبوت دی مور لگا دیو لگا دیتی گئی ہن ایک دوسرے نو کہن لگے انج کرو نا ترازو لے آؤ اوے گرو سر دے عباسیا اے ویکھی فیصلہ بادوں آیا طالب علم تیرے اگے ہاتھ بندائی نہ ایویں فتوی نہ لگایا کر وہابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے وہابی نبی پاک دی عزت نہیں کر دے وہابی نبی پاک دے ماد اللہ گستاخ نے مینوں رب دی قسم میرا ایمان ہے اس زبان نو کیڑے پہ جان جڑی زبان میرے محمد دی گستاخی کر دیے اللہ اس خون نو بلڈ کینسر کر دے
جس خون دے اندر میرے پیغمبر دی وفا کوئی نہیں، اس دل دے اندر کیڑے پہ جان جس دل دے اندر نبی پاک دی محبت کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ ایک فرشتہ دوسرے نو کہندا ترازو لے آؤ نا، آپ فرماندے نے ترازو لے آندا گیا، ایک پلڑے دے اندر مینوں بٹھا دیتا گیا تے ایک پلڑے دے اندر میرا 1000 امتی بٹھا دیتا گیا، وزن کیتا گیا نا 1000 دا پلڑا ہلکا میرا پلڑا بھاری، 1000 دا پلڑا ہلکا، اللہ کو اکبر اللہ تے نبی پاک دا پلڑا بھاری، اللہ کو اکبر اللہ تے ایک دوسرے نو کہن گے کدے نال کدا وزن کر دے پیو، یہ دی ساری امت ایک پلڑے دے اندر رکھ دیو تے اینو ایک پلڑے دے اندر بٹھا دیو، ساری امت بھی مل کے محمد دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی۔ اللہ کو اکبر اللہ۔ ایویں لوگاں غلط فہمیاں پھیلا دتیاں نے، میرے پیغمبر دی عظمت دا مقابلہ ہو سکدا، سونے دی عظمت دا مقابلہ نہیں ہو سکدا، کیویں کوئی میرے پیغمبر دی عظمت دا مقابلہ کر سکدے؟ رب نے شان ایڈیاں بلند عطا کر دتیاں نے، او سونا آمینہ دا لال بڑا ساگ بے جمال، سونا آمینہ دا لال بڑا ساگ بے جمال، کون رلے او دے نال، سونا آمینہ دا لال بڑا ساگ بے جمال، کون رلے او دے نال، او دا حسن و جمال بے مثل بے مثال، کون رلے او دے نال، اس دے جمال وانگو کسے دا جمال نہیں، اس دے مثال دی کوئی ملتی مثال نہیں، او دی انگلی دی اوٹے، او دی انگلی دی اوٹے گویا چن ٹوٹے ٹوٹے، میرے پیغمبر دی انگلی دے اشارے نال چن دو ٹکڑے ہو گیا، پر تہاڈی زبان جو سبحان اللہ نہیں نکلی، اکھے چکے کو او دی انگلی تے اوٹے، او دی انگلی تے اوٹے ہویا چن ٹوٹے ٹوٹے، کون ملے او دے نال، سونا آمینہ دا لال بڑا ساگ بے جمال، کون رلے او دے نال۔ تواڈی سستی اتارن والا جملہ دے، بڑے پیار والا جملہ، پتھر زمانہ مارے ہنس کے بلاوے سونا، پتھر زمانہ مارے ہنس کے بلاوے سونا، او دشمناں دیاں دھیاں نو وی چادراں پواوے سونا، او دی پتھر زمانہ مارے ہنس کے بلاوے سونا، وہ دشمناں دیاں دھیاں نو وی چادراں پواوے سونا، او دی شان بلے بلے، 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 او دے نال کون رلے کون ملے او دے نال، سونا آمینہ دا لال بڑا ساگ بے جمال، کون رلے او دے نال۔ اللہ اللہ میں قربان جاواں، رحمت کائنات نے صلاۃ و سلام فرماندے نے، اللہ اے فرشتے میرا وزن کرم دے بعد مینوں اوتھے چھوڑ کے چلے گئے نے، میں اپنی رضائی ماں دے کول چلا گیا، سارا واقعہ سنایا نا، میری والدہ رضائی ماں پریشان ہو گیاں، مینوں نال لے لیے میری امی آمنہ دے کول لے کے چلیاں گئیاں نے، تے کہندیاں نے لے نہیں آمنہ میں تیری امانت پوری دیانت نال واپس کر کے چلیاں،
لے آمنا تیری امانت میں پوری دیانت دے نال واپس کر کے چلیاں اور میرے ول ویکھیاں اڈے دھیان کرے اڈے نبی پاک دی عمر 5-6 سال بس میں 5-7 منٹاں دے اندر گل سمیٹیے باقی گفتگو پھر کسے موقع تے اللہ نبی پاک نے صلوات و سلام دی والدہ محترمہ نے نبی پاک نو نال لیے مدینہ پاک جڑا اس وقت یسرب سی اللہ کو اکبر جتے سردار عبداللہ دی قبر ہے میرے پیغمبر دے والد گرامی دی قبر ہے اور کائنات دے لوگ اس بات نو سمجھ دیو نا اس بات نو جان دیو نا جدوں بچہ گھر دے اندر کھیل دائے تے ماں دا حوصلہ بڑھ جاندے میرے محمد پاک نو حضرت آمنہ کھیل دیاں ویکھ دیاں کون گیاں تے پریشان ہو جاندیاں ہون گیاں اللہ سونیاں میرے بیٹے دے لاڈ کون کرے گا میرے بیٹے دے ناز کون کرے گا میرے بیٹے نے محبتاں کون کرے گا کیونکہ لاڈ تے پیار باپ زندہ ہوئے تے پھر ہی ہوندے نے لاڈ چاہ وہ تو ہی پورے ہوندے نہیں جدو باپ دا سایہ سر تو اٹھ جائے اللہ کو اکبر اللہ اے باپ لورگے پیار دلا سے لب دے نہیں تر جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ لورگے پیار دلا سے لب دے نہیں تر جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ تے سر تے تیاں موجاں مان دیاں اے باپ مرے تے پر جائیاں نہیں پہچان دیاں انام دی اپنے ویر بھی انام دی آنکھیں لگ دے نہیں اور جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے غوصلے ٹہ جاندے اوے تیاں پتر وچ نصیبتاں پہ جاندے اے لوگ پر آئے کدی وی نیڑے لگ دے نہیں اور جان جد باپ تے مڑ کے لب دینی رب رکھم خمبا کما ربیانا صغیرہ سجدہ آمینہ نے میرے پیغمبر نو نال لیے انج جناب مکہ المکرمہ تو یسرول چلیاں گئیاں نے اللہ کو اکبر اللہ ایتے دا ایک واقعہ میرے محمد پاک نے بیان کیتا صلی اللہ علیہ وسلم بس ہے واقعہ سنا کے میں گھر ختم کر لگا ماں نبی پاک نے صلی اللہ علیہ وسلم دوبارہ جتوں مکیوں کی ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کے آئے نا ایک مخلے دندروں نبی پاک دا گزر ہوئے ایک مخلے دندروں میرے پیغمبر گزرے نے اللہ چل دیاں نبی پاک دا ایک ایسے مقام دے قریب تو گزر ہوئے جتھے نبی پاک کھڑے ہو گئے نے رحمت کائنات نے اپنے صحابہ نو روک لیے آپ فرماندے نے میرے صحابہ اے او مکان ہے جس مقام دے اندر میں اپنی امی آمنہ دے نال قیام کیتا سی اے او مکان ہے جس مکان دے اندر میں اپنی امی آمنہ دل قیام کیتا سی جس طرح مولانا مدن پوری صاحب بیان کر رہے سن بندہ عمر دے جس حصے دے اندر بھی چلا جائے ماپیاں دیاں کمیاں پوریاں ہوندیاں ماپیاں دیاں کمیاں پوریاں نہیں کھندیاں 50-55 سال بعد میرے پیغمبر دس مکان دے قریب تو گزرے نبی پاک نو اپنی امی دیاں یاداں آ گئیاں نے میرے پیغمبر نو اپنی امی دیاں یاداں آ گئیاں نے اللہ کو اکبر میں تے درخواست کرانگا یو بزرگو جوانو میرے بھائیو اگر تواڈے سر تے ماں باپ دا سایہ موجود ہے انہاں دی قدر کر لو جے ٹر گئے تے اللہ دی قسم ماں باپ والیاں محبتاں تے شفقتاں نہیں لبنیاں جے ٹر گئی ہے قبر اندر او چلے ماں نہیں لبنی او یارا ماں نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھی کتے بھی چھاں نہیں لبنی او یارا ماں نہیں لبنی جدوں دنیا ستائے گی پھر تینوں
ماں یاد آئے گی جدوں دنیا ٹھکرائے گی پھر تینوں ماں یاد آئے گی تو رویں گا قبر تے بیٹھ تو رویں گا قبر تے بے اگوں پھر گاں نہیں لبنی لکھیاں بغاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تاونا نہیں واج مارنی نہیں کسے باپ وانگو پوت کہہ کے کسے گل لاونا نہیں تے جویں لاڈ لڈائے میں ماں پیاری انج لاڈ کسے بھی لڈاونا نہیں دل روندا رہندا تا ساجدے جان والے نے مڑ کے آونا نہیں جدوں دنیا ٹھکرائے گی پھر تینوں ماں یاد آئے گی تو رویں گا قبر تے بے او تو رویں گا قبر تے بے اگوں پھر گاں نہیں لبنی او یارا ماں نہیں لبنی رواویں گا ستاویں گا جے ماندہ دل دکھاویں گا رواویں گا ستاویں گا جے ماندہ دل دکھاویں گا غماں تو سر چھپاون لئی غماں تو سر چھپاون لئی کتے بھی تھا نہیں لبنی یارا ماں نہیں لبنی تیرے باجوں چین نہیں آندا شامانوں ایویں تے نہیں روندے لوکی ماوانوں تیرے باجوں چین نہیں آندا شامانوں ایویں تے نہیں روندے لوکی ماوانوں ماں دیاں یاداں غم تے غار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں دیاں یاداں غم دے غار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھراواں نوں ایویں تے نہیں روندے لوکی ماواں نوں زہر جدائیاں والا پیڑا پیڑا مر مر کے خونی یارو جینا پینا ہے کتھوں لبیے یار کتھوں لبیے یار ماں دیاں کھلیاں باواں نوں ایویں تے نہیں روندے لوکی ماواں نوں ماں دے غم وچ یارو چلے ہو گیا پہلی واری لگی ہے جیویں کلے ہو گیا ترس گیا یار ترس گیا یار ماں دیاں لاڈاں چاواں نوں ایویں تے نہیں روندے لوکی ماواں نوں رب ارحمہما کما ربیانا صغیرا یا اللہ پاک میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا ساڑھے سارے اندروں کسی دا کوئی بھی پیارا فوت ہو گیا اللہ سب دی مغفرت فرمائے سب دیاں قبرانو جنت دے باغ بنائے میرے بڑے پیارے بھائی چودھری خلیل احمد دیو صاحب پرسوں انہاں دے والد گرامی اللہ نو پیارے ہو گئے نے انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ بزرگان دی مغفرت فرمائے بڑے نیک انسان سن بڑے تہجد گزار 5 وقت دے نمازی مسجد دے اندر اذان دین والے اللہ نو پیارے ہو گئے اللہ انہوں نے
کروڑ جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرمائے پچھلے دنوں انہاں دی والدہ محترمہ بھی وفات پا گئیاں اللہ انہاں دی بھی مغفرت فرمائے میرے والدین اللہ نو پیارے ہو گئے اللہ میرے والدین دی مغفرت فرمائے انہاں نو جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرمائے اسی طرح ساڈے ایک بھائی عبد المنان صاحب گجراں والے تو انہاں دے والد محترم بیمار نے اور شدید بیمار نے ہسپتال دے اندر داخل نے خصوصی دعا کرو اللہ بزرگاں نو صحت عطا فرمائے اسی طرح بھائی ابو بکر صاحب انہاں دی ہمشیرہ بیمار نے انہاں واسطے خصوصی دعا کرو اللہ انہوں نے صحت کامل عاجلہ نصیب فرمائے اور اس پورے مجمع دے اندر کوئی بھی بھائی بیمار ہے کوئی بزرگ بیمار ہے کوئی بچہ بیمار ہے کوئی میری ماں بہن بیمار ہے اللہ اپنی رحمت دے شفا کامل عاجلہ نصیب فرمائے اسی طرح بے اولاداں واسطے دعا کرو اللہ بے اولاداں نے ایک سال نورینہ اولاد عطا فرمائے جڑے مقروض نے اللہ تعالیٰ قرضے اتار دے اج دا پروگرام یاسین اسلامک سینٹر یوٹیوب تے چینل ہے بھائی عبداللہ یاسین صاحب دا YAFSD یہ دے نام تو یوٹیوب تے چینل ہے علماء کرام دے بیانات سارے اتھوں مل جان گے اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں قبول فرمائے سارے ساتھیاں واسطے کھانے دا اہتمام کیتا گیا ہے اور سارے ساتھی کھانا کھا کے جانا دعا دے بعد بھائی بشیر صاحب انہاں دی والدہ محترمہ واسطے دعا کرو اللہ تعالیٰ دی مغفرت فرمائے انہوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے دیگر بیماراں واسطے دعا کرو اللہ سب بیماراں نو شفا عطا فرمائے فوت شدگان دی اللہ تعالیٰ مغفرت فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وعنت الوجوه للحي القيوم يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم ارحمنا لا حالنا ولا تنظر الى سوء اعمالنا یا اللہ پاک ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڈے ساریاں دیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما میرے اللہ اسی گناہگاراں تو بخشن آ رہے میرے مالک ساڈے ساریاں دے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اے میرے اللہ ساڑھے بیمارانو شفا عطا فرما یا اللہ پاک جتنے کتے اسپتالوں دے اندر گھران دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کاملہ عاجلہ نصیب فرما میرے اللہ کئی ایسے بیمار جنہاں نو ڈاکٹر حکیمہ لا علاج قرار دے دیتے لیکن میرے اللہ ساڑھا کامل یقین ہے تیری بارگاہ دے اندر غر دکھ دی دوائے غر مرض دی شفائے یا اللہ اپنے بیمار بندیاں نو شفا عطا فرما بالخصوص بھائی عبد المنان صاحب دے والد محترم نو شفائے کامل عاجلہ نصیب فرما بھائی ابو بکر صاحب دی خمشیرہ نو اپنی رحمت دین شفائے کامل عاجلہ نصیب فرما اے میرے اللہ اس میرے پورے مجمع دے اندر کوئی بھی میرا ویر کوئی بزرگ کوئی میری ماں بہن کسی بھی بیماری دے اندر مبتلا ہے شاہ اپنی رحمت دین شفائے کامل عاجلہ نصیب فرما یا اللہ انہاں گوڑیاں جکشناں پڑیاں دماں دے اندر تو ہی شفاواں پان والے میرے مالک اپنی رحمت دین اپنے بیمار بندے بندیاں نو شفا عطا فرما یا اللہ اس پورے مجمع دے اندر میرا کو ویر میری کو بہن بے اولاد دے اپنی رحمت دل نے ایک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ تو سکیاں ٹینیاں نوی کریاں کر چھڑنے تیرے اگے کڑیاں مشکلانے بے اولاداں نے ایک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ غنتے اتنا پرپتن دورے 2-3 سال اولاد نہ ہوئے تے لوگ بیٹیاں تیاں بھیڑاں نو طلاق دے چھڑ دینے یا اللہ جڑیاں گودیاں خالی نے گھریاں دریاں فرما یا اللہ جنہ ویران کولے جنہ بہنہ کولے اولاد کوئی نہیں اپنی رحمت دن ایک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ پاک جنہاں نو اولاداں عطا کیتیاں نے ماں باپ دے اکھاں دی ٹھنڈک بنا میرے اللہ ساڑیاں اولاداں نو وقت دے امام بنا یا اللہ ساڑیاں اولاداں نو اپنے قرآن دے خادم بنا یا اللہ ساڑے بچیاں نو ختم نبوت دے چوکیدار بنا یا اللہ ساڑیاں اولاداں نو ناموس رسالت دے محافظ دے پہرے دار بنا یا اللہ ساڑیاں اولاداں نو ناموس صحابہ دے پہرے دار بنا
یا اللہ ساڑیاں اولاداں اسلام دے چوکیدار بنا اے میرے اللہ چھوٹے چھوٹے بچے بیٹھے نے انہاں بچیاں نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ کثرت دے نال جوان تشریف فرما نے انہاں جواناں دیاں جوانیاں دی حفاظت فرما میرے اللہ کثیر تعداد دے اندر بزرگ سفید والاں والے تشریف فرما یا اللہ انہاں بزرگاں دے سائے انہاں دے بچیاں تے تا دیر سلامت رکھنا یا اللہ انہاں بزرگاں نو انہاں دے بچیاں دیاں خوشیاں تے بہارا نصیب کرنا یا اللہ اولاداں دیتیاں نے تے اولاداں دیاں خوشیاں تے کامیابیاں نصیب فرما یا اللہ اولاداں دیتیاں نے تے اولاداں دیاں بہارا نصیب فرما میرے اللہ میرے والدین سمیت جنہ دے والدین فوت ہو گئے انہاں دیاں قبران جنت دے باغ بنا یا اللہ انہاں دیاں قبران کروڑ کروڑ جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما میرے اللہ بھائی خلیل صاحب دے والدین دی مغفرت فرما انہاں دے والد محترم نو جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما اس پورے مجمع دے اندر کسے دا کوئی بھی پیارا فوت ہو گیا یا اللہ سب دی مغفرت فرما سب دیاں قبرانو جنت دے باغ بنا میرے اللہ اس پورے مجمع دے اندر میرا کو ویر مقروض بیٹھے تے قرضے اتار دے یا اللہ مہنگائی نے غریباں دے لک توڑ کے رکھ دیتے نے یا اللہ قرضے والیاں نے بوئے پٹ مارے نے اللہ اپنے مقروض بندیاں دے قرضے اتار دے یا اللہ کسے دے دردہ محتاج نہ کری یا اللہ ساڑیاں لوڑا تھوڑا اپنی ضرورت اپنے غیب دے خزانیاں چو پوریاں فرما یا اللہ ساڑیاں ضروریات اپنے غیب دے خزانیاں چو پوریاں فرما یا اللہ ساڑیاں ضروریات اپنے غیب دے خزانیاں چو پوریاں فرما یا اللہ جنہ تیرے بندیاں آج دی عظیم و شان سیرت دی کانفرنس دا تمام کیتے اپنا پیسہ خرچ کیتے اپنا وقت نکالیے اللہ میں تیرا دین دا مسافر تیرے پیغمبر دا فرمان ہے تو مسافران دیاں دعاواں نو رد نہیں کردا اللہ جننے بھی تیرے بندے بندیاں تیرے سامنے کاتب پہ لا کے بیٹھے نے چھوڑیاں پر پر کے رزق حلال نصیب فرما یا اللہ وافر مقدار نہ رزق حلال نصیب فرما یا اللہ میں طالب علم نے سبق سنائے علماء کرام نے بڑے جاندار شاندار خطابات کیتے نے جو اچھا ہویا تیری رحمت نہ ہوئے جو کمی کتائی ہوئی ہے ساڑی طرف ہوئی ہے یا اللہ حاضری قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے خدایت اور نجات دا سبب بنا یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما انو آباد کن والیاں دے کرانو آباد فرما مالک گرد و نواب دو احباب تشریف لے کے آئے انہاں دے قدم قدم دے بدلے نیکیاں عطا فرما قدم قدم دے بدلے گناہ معاف فرما قدم قدم دے بدلے درجات بلند فرما یا اللہ عالم اسلام دی مدد فرما کفر نو نیست و نبوت فرما یا اللہ پاک مرم تو پہلا پہلا اپنے گھر بیت اللہ دا جمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما اللہم صلی علی محمد و علی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین.